رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأزواجه وبناته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ صدق اللہ مولانا العظیم وصدق رسوله النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما درود شریف محبت میں اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و اصحاب سیدنا محمد وبارک وسلم صلی علیہ الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلى آلك وصحابك يا حبيب اللہ جہڑے غلام بن گئے جہڑے غلام بن گئے دربار مصطفیٰ دے غلام بن گئے دربار مصطفیٰ دے بے شک انہاں دے رتبے رب کر دیتے زیادے جڑے غلام بن گئے دربار مصطفیٰ دے بے شک انہاں دے رتبے رب کر دیتے زیادے جڑے غلام بن گئے فوج محمدی دے جو بڑھ چکے سپاہی فوج محمدی دے جو بڑھ چکے سپاہی اپنی رضا انہوں نے رب دی رضا بنائی وَالسَّابِقُونَ تو کیوں دید چچائی جنت انہاں دی ہو گئی شان صاحب ہے جنت انہاں دی ہو گئی رب کر چکا ہے وعدے جنت انہاں دی ہو گئی رب کر چکا ہے وعدے بے شک انہاں دے رتبے
رب کر دیتے زیادے جڑے غلام بن گئے دربار مصطفیٰ دے جڑے غلام بن گئے ایک جان تے جگر وانگوں اے کھنڈ تے کھیر ایک جان تے جگر وانگوں اے کھنڈ تے کھیر ایمان والیاں دے سارے پیر شادی علی دی جا تھئی حیدر دے مشیر علی دے شادی تے سنبھالے عمر صدیق اکبر سن ہن جملہ بات سنو ایک جان تے جگر وانگوں اے کھنڈ تے کھیر ایمان والیاں دے سارے پیر شادی علی دی جا تھئی حیدر دے مشیر کملا نکاح علی دا کملا نکاح علی دا تینوری انا یادے بے شک اولاد رتبے رب کر دیتے زیادے جڑے غلام بن گئے اور آج دی خطاب دی ماں نسبت نہ جڑے رفیق گھر وچ ساتھی رہے بدر وچ رہندے نبی دے رلڑے ہر خوف تے خطر وچ منظور جڑے ہو گئے محبوب دی نظر وچ ہن اشن جوڑ سدے محبوب کبریا دے بے شک انہاں دے رتبے رب کر دیتے زیادے جڑے غلام بن گئے دربار مصطفیٰ دے جڑے غلام بن گئے اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد ہدیہ درود و سلام نذرانہ عقیدت بحضور